انہاں نال پیار کرنے واسطے شیعہ سنی وابی ہونا ضروری نہیں، حلالی ہونا ضروری ہے، حلالی ہونا ضروری ہے۔ بلکہ حضرت امام علی مقام آقا حسین پاک دی شان ہے وے کہ ایک ہندہ ہے فقط حکم دینا، ایک ہندہ ہے کر کے وکھانا، پریکٹیکل آقا حسین دی عظمت ہے وے کہ سرکار نے دنیا نو حکم بھی دیتا کہ انہاں نال پیار کرو، کر کے بھی وکھایا کہ کنج کرنا ہے، کر کے بھی وکھایا بھی انہاں نال پیار کنج کرنا ہے۔ آقا علیہ السلام نے ایک دن حضرت امام حسن پاک نو سجے پاٹ تے بٹھا لیا، حسین پاک نو کبھی اینج بیٹھے نے نانے کو ممبر رسول تے، اگے صحابہ کرام دا مجمع لگا ہوئے۔ آقا علیہ السلام نے فرمایا صحابہ جان دے ہوئے کون نے؟ ہاں جی جنہ دا تعارف نبیاں دا امام کرواوے۔ فرمایا جان دے ہوئے کون نے؟ صحابہ عرض کر دے میں سونیا حکم ہوئے۔ آقا علیہ السلام نے فرمایا الحسن والحسین، فرمایا اے میرا پتر حسن ہے، اے میرا پتر حسین ہے۔ فرمایا مت سمجھیا جے گل ختم ہو گئی ہے، گل ہجے ختم نہیں ہوئی، اے حسین ہے، اے حسن ہے۔ سونے اگے گل کی ہے، میرے آقا نے فرمایا سیدہ شباب اہل الجنت، اے میرے دوویں پتر جنت دے سردار نے۔ ساڑھے نال چلو کو 15-16 دن وہ لوٹا بسترہ چکو تے اللہ جنت دے دے گا۔ میں کہا سونے جنت رہ ونڈ تو لبنی نہیں، جنت جدوں بھی لبنی ہے زہرہ دے پتران دے کولوں لبنی ہے۔ ہاں جی سونے گل مک گئی، فرمایا حجے نہیں مکی، عرض کیتی سونے حکم ہوئے۔ فرمایا جان دے جے انہاں دے مامے کون نے؟ انہاں دے مامے کون نے؟ انہاں دیاں مامیاں کون نے؟ انہاں دا دادا کون ہے؟ انہاں دی ماں کون ہے؟ انہاں دا باپ کون ہے؟ انہاں دا نانا کون ہے؟ انہاں دیاں نانیاں کون نے؟ انہاں دے چاچو کون نے؟ انہاں دیاں چاچیاں کون؟ مڑ میرے آقا نے خود ہی فرمایا، میرے آقا فرمایا انہاں دے ماموں بھی جنت ایتھے سبحان اللہ مٹھی نہیں آکھی، انہاں دے ماموں بھی جنت، انہاں دیاں مامیاں بھی جنت، انہاں دے چاچو بھی جنت، انہاں دیاں چاچیاں بھی جنت، انہاں دا نانا بھی جنت، انہاں دیاں نانیاں بھی جنت، انہاں دا دادا بھی جنت، انہاں دی دادی بھی جنت، انہاں دا بابا بھی جنت، انہاں دی ماں بھی جنت۔ فرمایا جیڑا جیڑا انہاں نال پیار کرے گا یو بھی اللہ۔ زندہ جیڑا جیڑا انہاں نال پیار کرے گا او بھی جنت۔ المختصر سدھی گل کراں، فرمایا انہاں دے نانکے بھی جنت تے انہاں دے دادکے بھی جنت۔ سونے اسی دین کسے مراسی کولو نہیں لینا، اسی دین کسے ذاکر کولو نہیں لینا، اسی دین لینا ہے یا رب دے قرآن کولو لینا ہے یا محمد مصطفیٰ دے فرمان کولو لینا۔